نماز دا فرض سامنے آتا ہے تے پھر دل تھوڑی دیر واسطے بے قرار ہو جاتا ہے، پریشان ہو جاتا ہے کہ نماز علی تو نہیں عطا کی، دیدار تے تو کر رہا میں پر نماز تیری رہ گئی ہے۔ اللہ اکبر۔ اس عشق و مستی دے کش مکش دے دے اس مطلب مناظرے کے اندر اس پریشانی کے عالم دے وچ آپ سرکار کی اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے۔ وہ جڑے آنسو نے مولا کائنات دیاں اکھاں وچوں نکلیا پانی تے روح انور صلی اللہ علیہ وسلم دے اُتے آ کے جدوں پانی ڈگدا ہے پیشانی رسول صلی اللہ علیہ وسلم ٹھنڈک محسوس فرماتے ہیں۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں کھل گئی، آپ بیدار ہوئے، آپ نے جدوں دیکھیا کہ علی رو رہا ہے، کرم اللہ وجہ کریم رو رہے نے، تو حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں اے علی کیڑی شے نے تینوں روا دے، کیوں رونا پیا؟ آخیا آقا نماز قضا ہو گئی۔ اصل جی وہ نماز جہدے واسطے تساں بار بار فرمایا کہ اس نماز کی حفاظت کرو،